بارک اللہ لک فی علمکم وعملکم فی حسن صوتک۔ ابھی مختصر وقت کے لیے نعت مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے تشریف لاتے ہیں محمد عامر، وہ آئیں اور آپ کے سامنے نعت مقبول صلی اللہ علیہ وسلم پیش کریں۔ صدقے او پیر سونا سید الثانیاں، صدقے او پیر سونا سید الثانیاں، نیگانی سے چوکی اوتاں آئیں جا جوانیاں، شرم و حیا والی چل گیا چالے، میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے، فاطمہ دا بابا نانا حسن تے حسین دا، فاطمہ دا بابا نانا حسن تے حسین دا، دنیا نو ول دس گیا رین سہن دا، فاطمہ دا بابا نانا حسن تے حسین دا، دنیا نو ول دس گیا رین سہن دا، وہ جاگ گئیاں قسمتاں جو رل بیٹھے نال نے، میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے، ود چنو سونے دے چہرے دی روشنائی ہے، ود چنو سونے دے چہرے دی روشنائی ہے، رات نے میں زلفاں تو لئی ہوئی سے آئی ہے، لے گئی حلیمہ سونا، لے گئی حلیمہ سونا، ہو گئی مالا مالے، میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے، میرا پیر پتھرانو کلمہ پڑھا گیا، ساڈا پیر پتھرانو کلمہ پڑھا گیا، سیر آسمانوں کر راتوں رات آ گیا، نماز جینے مت دیتی، قرآن جینے مت دیتی، رب رحمان نے، میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے۔ السلام علیکم۔